السلام علیکم ناظرین، تہاڈا اپنا شوکت علی راجہ سلام عرض کردا ہے۔ مشکور ہاں تہاڈے، تسی سانوں بڑا پیار کردے ہو تے پیار دی وجہ توں بندہ کتوں کتے چلا جاندا ہے نا۔ تے اسی پیار کردیاں کردیاں، جیویں تہانوں کرنے، ایویں ساڈے نال موجود نیں، ساڈے بھرا نیں، جاوید غازی صاحب ساڈے ویر نیں، اور الغازی پروڈکشن دے ناں توں ماشاءاللہ ایہناں دے کاروبار وی چلدا پیا مووی دا۔ اور سانوں اج پرویز، جیہڑا پرویز دے ناں توں سانوں بھائی ویر چھوٹا ریکارڈ کردا۔ تہانوں میں اگے وی دسیا کافی اک دو پروگراماں دے وچ، جیہڑا پچھلے دناں چ ریکارڈ کیتا سی فرسٹ نیوز توں، اوہ وی ایہناں نے سانوں ریکارڈ کیتا سی۔ اور بھائی وی نال ہی سانوں، بڑا سوہنا تسی سنیا، پروگرام چلدے پئے نیں سارے، ریکارڈ کیتا۔ تے ایہہ سارا کجھ جنا وی تہاڈے واسطے اسی کرنے پئے، اچھی شاعری، اچھا میوزک، اچھیاں ٹیوناں، ایہہ سارا تہاڈی وجہ توں تہانوں اچھا لگا۔ اج فیر رستے چ بڑا اچھا گانا لکھیا سی۔ میں رستے چ دس رہیا سی گڈی چ بھرا نوں کہ میں کہیا اینا اچھا لکھیا کہ جیہڑے عاشق لوک نیں نا، تے اوہ تے انشاءاللہ تعالیٰ جدوں سنن گے نا، تے اوہ مینوں کہہ رہے سی کہ اوہ تڑفنا اوہناں نے۔ میں کہیا عاشق تڑفدے رہندے نیں، کدوں رکدے نیں بھا جی؟ میں کہیا اوہ تاں عاشق ہووے تے تڑفے نا، ایہہ نہیں ہوندا۔ تے کیونکہ محبت جو ہوندی نا، تے جدوں محبت ہوئی ہوندی تے اودوں بندے نوں اوہ بیلی نہ ملے، اوہ جیہدے نال پیار ہووے اوہ نہ ملے، تے اودوں فیر بندہ ایہہ کہندا کہ اک بڑی اچھی ستائی میرے ذہن چ آئی، میں تہانوں سناؤندا جانا۔ میوزک نال تاں سناؤندے رہندے آں تہانوں، لیکن ایہہ وی اک اپنا مزہ ہوندا گل بات دا، تہاڈے نال اک دوجے نال اسی آمنے سامنے گلاں کرنے آں۔ اک ستائی سی میری اپنی لکھی ہوئی۔ اسی پاگل ساں کجھ سمجھے نہ، ایویں یاری یاری کردے رہے۔ ایہہ وی تہاڈے لئی۔ اسی پاگل ساں کجھ سمجھے نہ، ایویں یاری یاری کردے رہے۔ جو سوچیا سی اوہ نکلیا نہ ہو، جو سوچیا سی اوہ نکلیا نہ، ایویں یاری یاری کردے رہے۔ اسی پاگل ساں کجھ سمجھے ای نہ، ایویں یاری یاری کردے رہے۔ اک پتھر نوں کر پیار بیٹھے، اسی کملے سمجھ اوہنوں یار بیٹھے۔ اسی لاؤن توں پہلاں سوچیا ای نہ، ایویں دل اوہدے اگے ہار بیٹھے۔ اسی ٹرن توں پہلے پرکھیا ای نہ، اسی ٹرن توں پہلے پرکھیا ای نہ، ایویں دل اوہدے اگے ہردے رہے۔ اسی پاگل ساں کجھ سمجھے نہ، ایویں یاری یاری کردے رہے، ایویں یاری یاری کردے رہے۔ ایہہ تاں گل سی اپنی سنائی نا میں تہانوں، گل تہاڈی وی ایہو ای اے۔ محبتاں دی ایہی ساری گل ہوندی، جدوں محبت ہو جائے، اودوں بندہ جیہڑا آ کے ایہی سوچدا اے، مینوں بیلی کدوں ملے گا، اوہنوں میں ویکھاں گا کدوں، کدوں دن چڑھنا اے، کدوں رات ہونی اے، کدوں رات ہونی اے، کدوں دن چڑھنا اے۔ اس تانگھ دے وچ ای صبح ہو جاندی تے صبح توں شام ہو جاندی تے بندہ اسے گل تے ٹکی ہویا رہندا اے کہ مینوں کدوں بیلی دی زیارت ہونی، کدوں میں اوہنوں ملنا اے، کدوں فیر اوہ اکھاں چ اکھاں پین گیاں۔ تے اج اسی ایہو گل دسی تہانوں کہ بیلی توں بنا بندہ رہ نہیں سکدا، جو مرضی ہو جائے۔ میں اکثر گل کرنا، بیلی رس پئے، اوہنوں مناونا چاہیدا اے۔ بندہ اک ٹکے دا نہیں ہوندا جیہڑا بندہ اپنے بیلی توں بندہ اپنے آپ نوں وڈا سمجھے۔ بیلی تے سارا کجھ، بیلی نہیں تے بندہ اک ٹکے دا نہیں ہوندا۔ اس لئی اج دی ایہناں گلاں دے وچ اجازت چاہواں گے۔ فیر زندگی رہی، اگلے انشاءاللہ انٹرویو دے وچ۔ میں گلاں باتاں اس لئی کرنا، تہانوں اچھا لگدا اے نا، مینوں فون کردے ہو، چینل تے ویکھدے ہو۔ چینل شوکت علی راجہ آفیشل چینل، ایہہ تہانوں اوہدے تے ملے گا۔ اک ساڈا انٹرٹینمنٹ چینل اے، اوہدے تے وی تہانوں نال ملدے نیں گانے جنے وی اسی پرفارم کرنے پئے۔ ایہدے نال اجازتاں، ایہناں دا وی شکریہ بھائی، ایہناں دا وی بہت مہربانی۔